شہر دے اندر آئے آں جی، تے ماشاءاللہ بڑی رونق لگی اے لاہور شہر دے وچ۔ اسیں جناب جان ڈئے آں مقبرہ جہانگیر، تے میرے نال جناب خرم بھائی، میرے بردر ان لا۔ ہاں جی خرم بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک۔ تے نال اے جناب عبدالہادی۔ تے عبدالہادی، میں اور خرم جی جان ڈئے آں، تہانوں دکھانے آں اپنی اج دی ویڈیو دے اندر مقبرہ جہانگیر۔ تے انشاءاللہ جی بڑا تہانوں مزہ آئے گا ویکھ کے، ساڈے نال رہیو جے۔ لؤ جی، اسیں چلے آں ایس طرف۔ کیا بات اے، بڑی دفعہ ادھر آئے آں، جدوں وی آئے آں جناب بڑا ای مزہ آیا اے۔ ایہہ گول چکر ایہدا جناب، ایس طرف نوں اسیں جاواں گے۔ ایہہ جناب آثار قدیمہ دیاں بلڈنگاں، بڑیاں خوبصورت بلڈنگاں جیہڑیاں۔ کیا بات اے۔ ایہہ جیہڑا حصہ تہانوں دکھایا جا رہیا اے، ایہہ مقبرے دے نال منسلک اے جناب، ایہہ سارا ایریا۔ ماشاءاللہ جی، اسیں مقبرہ جہانگیر دے مین دروازے دے کول کھڑے آں۔ ماشاءاللہ بڑی پرانی بلڈنگ جیہڑی تہانوں میری بیک سائیڈ تے نظر آن ڈئی۔ تے اندر جانے آں، اندر جا کے تہانوں ایہدی ساری خوبصورتی جیہڑی اوہ دکھانے آں۔ مقبرے دے اندر کیہڑی کیہڑی جناب سہولت اے، باغ دی کی صورتحال اے، بیٹھن واسطے کی انتظام اے، تے اس توں علاوہ مقبرے دی خوبصورتی کنی اے، ایہہ تہانوں اسیں اپنی اج دی ویڈیو دے اندر دکھاواں گے۔ تے چلو آؤ جناب۔ لؤ جی، مقبرے دے مین دروازے دے اندر اسیں آ گئے آں۔ تے ایہہ نیں جناب ساڈیاں ٹکٹاں۔ تے 40 روپے دی جیہڑی نا ٹکٹ اے۔ ماشاءاللہ پرسکون ماحول اے۔ ایہہ جناب بڑی خوبصورت ایتھے گڈی جیہڑی اے کھلوتی، جیہڑی سیر کرواندی اے جی باغ دی۔ بڑے پرانے پرانے درخت جیہڑے نیں اوہ ایتھے نظر آ رہے نیں۔ ہاں جی ہادی صاحب، کیسا لگا؟ بہت اچھا لگ رہا۔ خوبصورت اے باغ۔ پہلے آئے ہو کہ نہیں ایتھے؟ نہیں۔ کافی دفعہ آئے ہو، آپ کو پتہ نہیں۔ ماشاءاللہ جی، ایہہ سائیڈ توں تہانوں دکھا رہے آں اسیں۔ ایہہ جنے وی ایہدے جناب کمرے بنے نیں، صفائی ستھرائی دا جناب اعلیٰ انتظام اے جیہڑا اوہ وے۔ کوئی ادھر لوک نظر نہیں آن ڈئے۔ بس جیہڑا عملہ وے، جیہڑے ایہدے اندر ایمپلائی نیں، صرف اوہی نظر آن ڈئے نیں تے یا پرندیاں دے چہکن دی جیہڑی نا آواز آن ڈئی اے۔ لؤ جی، جیہڑے تہانوں کمرے اسیں دکھا رہے آں نا، تے ایہہ والے، ایہناں نوں کہیا جاندا اے حجرے۔ اور ایہہ پورے گارڈن دے ارد گرد جیہڑے نیں نا، ایہہ تہانوں نظر آ رہے نیں۔ تے ایہہ سامنے جناب ڈاک بنگلہ۔ فیر ایس طرف اگر اسیں چلے جائیے تے ایہہ بڑا خوبصورت جناب نیا جیہڑا نا تعمیر کیتا گیا ڈاک بنگلہ۔ اوہ پچھے والا تے انڈر کنسٹرکشن اے نا ہلے۔ اچھا، اوہ بن رہیا اے۔ ہاں جی۔ بالکل، بالکل، اوہ اپر اوہناں لائے نیں اپنا جناب سکیفولڈنگ۔ ہاں۔ تے اگے اسیں پہلی دفعہ، تقریباً دو تن دفعہ گئے آں، بڑی خوبصورتی اے اگے۔ ہادی صاحب، تہانوں پتہ جدوں ایتھے آ کے تسیں فٹ بال کھیلدے سو؟ ہاں۔ جب آپ چھوٹے تھے۔ ایک دفعہ مجھے یاد ہے جب مسجد میں آئے تھے۔ ہاں، بالکل، بالکل۔ میں آپ کو بتاتا ہوں کون سی جگہ پہ آپ کھیلتے تھے۔ ایہہ جناب اسیں آ گئے آں جی ڈاک بنگلے دے بالکل قریب۔ دیکھو کڈے خوبصورت نیں۔ ماشاءاللہ، وسیع و عریض پارک تے مشتمل جناب مقبرہ جہانگیر۔ ایہدے حوالے نال پچھے جناب تحریر پڑھی اے تے بڑا مزہ آیا تحریر پڑھ کے۔ مکمل مقبرے دی جیہڑی ہسٹری اے، اوہ جناب تاج محل جیہڑا آگرہ دے وچ اے تے ہمایوں بادشاہ، اوہدے توں بعد جیہڑا نا برصغیر دا سب توں بڑا جناب، ایہہ جیہڑا نا گارڈن اے، ایہہ مقبرہ اے سب توں بڑا۔ تے ایہہ سامنے ماشاءاللہ چار گنبداں دے نال جناب جیہڑا ایہہ مقبرہ اے، ایہہ جناب اپنی پوری ہسٹری بیان کر رہیا اے۔ ہر طرف خوبصورت۔ اسیں جی بالکل مقبرے دے قریب جیہڑا نا اسیں پہنچ چکے آں تے شاید اندر جان دی اجازت نہ ہوئے۔ ویکھنے آں جی کی صورتحال اے۔ ایہہ بادشاہ دا جی محل، جتھے جہانگیر بادشاہ دی رہائش سی، اوہناں دے بیگمات دی، فیملی دی۔ تے ایس ویلے اوہناں دے خاندان دے وچوں جناب کوئی وی نہیں شاید بچیا دا، کیونکہ بڑی پرانی گل اے۔ 1337، 1337 کہ 1637 سی؟ 1637 دی جناب۔ اودوں دی گل اے کہ کنیاں نسلاں آئیاں، کنیاں گئیاں، کوئی پتہ نہیں جناب۔ اسیں جے مین مقبرہ جہانگیر دے اندر پہنچ چکے آں۔ ایہہ دیکھ سکدے او دیواراں دے اپر بہت خوبصورتی دے نال آرٹ دا کم کیتا گیا، چھتاں دے اپر وی آرٹ دا کم کیتا گیا اور بہت خوبصورت لگن ڈئے۔ ہن تہانوں لے کے چلنے آں اسیں اندر مقبرے دی طرف۔ مقبرے دی طرف جی اسیں اندر داخل ہو چکے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت اور بہت ماشاءاللہ ٹھنڈک اندر محسوس ہو رہی اے۔ بڑا ہی خوبصورت دیدہ زیب مقبرہ۔ دیواراں بہت پرانیاں اور اپنی پرانی تاریخ جیہڑی اوہ بیان کردیاں ہویاں نفوس بڑے ہی خوبصورت لگ رہے نیں۔ اور ایہہ جناب جیہڑا پتھر اے، بہت قیمتی اس وقت دا پتھر اے اور ایہناں نوں اگر ہیریاں دے نال تشبیہ دتی جائے تے غلط نہیں ہوئے گا۔ ایہہ جہانگیر دے آخری آرام گاہ دے اپر جیہڑا پتھر لگا، بہت ہی قیمتی پتھر اے۔ اور ایہناں نوں اس زمانے دے وچ بہت قیمتی پتھر لیا کے ایتھے لگایا گیا سی۔ تے ہن اسیں چلنے آں جی باہر دی طرف اور باہر دی خوبصورتی تہانوں دکھانے آں۔ دیکھ سکدے آ، اوہ پرانے مکان نیں جتھے کمرے حجرے، جتھے بادشاہ، بادشاہ دیاں کنیزاں، اس توں علاوہ ہور وی جیہڑے جناب بادشاہ سلامت دے محل دے وچ رہندے سن، اوہناں دے ایتھے رہائشاں سن۔ کافی جیہڑا نا ایس ویلے ایہناں حجریاں دی حالت جیہڑی نا خستہ حال اے، لیکن بہت مضبوط نیں۔ ایہہ دیکھ سکدے او دیواراں تقریباً کم از کم کوئی 8-8 فٹ دی تے جیہڑی اک اک دیوار اے نا، اوہ جناب بنی اے۔ تے 1637 دے وچ جدوں ایہنوں تعمیر کیتا گیا سی نا، تے اودوں جناب ایہہ تے جیہڑی لاگت آئی سی، اوہ 10 لکھ روپیہ سی جی۔ ہاں جی۔ تے تسیں ہن آپے اندازہ کر لو کہ اس وقت دا جیہڑا 10 لکھ روپیہ سی، اوہ ایس ویلے پاکستانی کرنسی دے وچ اوہدی مالیت کنی ہو سکدی اے۔ بڑا جناب مضبوط دروازہ، تالا تے ایہہ نویں وقت دا ای اے، پر ایہہ جیہڑے کنڈے نیں، ایہہ پرانے نیں۔ کیوں خرم صاحب؟ ہاں جی۔ بادشاہ، آہ تیرے پروہنے آئے نیں، باہر آ۔ نہیں، بادشاہ صاحب کہندے میں ستا واں۔ لو جی، اسیں مقبرے دی ایس ویلے جیہڑے نا پچھلی جانب اوتھے کھڑے آں تے ایہہ پچھلی جانب جیہڑا رستہ اے، ایہہ فرنٹ توں جیہڑے اسیں آئے آں تے چاروں طرف جیہڑے رستے نیں اوہ ایس طرح دے ای نیں، بڑے خوبصورت نیں۔ اور ایہہ جیہڑی سائیڈ اے، ایہہ وے جناب مقبرے the back side, جتھے جیہڑا حصہ وے اوہ کاشتکاری دے قابل اے جناب بنایا گیا دا۔ توڑ تک جناب بادشاہ سلامت دے آثار قدیمہ دے جناب جیہڑے آثار نیں اوہ نظر آندے نیں۔ بڑی بڑی مضبوط دیواراں۔ ہاں جی ہادی صاحب، مزہ آیا؟ کیا بات ہے جی۔ لو جی، بڑا مزہ آیا، خوب سیر کیتی اے اور امید کراں گے تہانوں وی جیہڑی اے نا مقبرہ ویکھ کے، جنہاں دوستاں نے ایتھے آ کے نہیں ویکھیا، اوہناں نوں مقبرہ ویکھ کے بڑا مزہ آیا ہوئے گا، بڑا سکون محسوس ہویا ہوئے گا۔ کمنٹ کر کے اپنی رائے ضرور دینی اے کہ تہانوں کیسا لگیا ساڈی اج دی سیر۔ ہادی صاحب، کیسا لگا اج؟ بہت اچھا۔ فل مزہ آیا جناب؟ جی۔ آہو جناب، انج ای بھون ڈئے نیں WCLA والے۔ ہادی آ جاؤ، بیٹھو۔ ماشاءاللہ جی، کوئی آواز نہیں آ رہی جناب، بڑی زبردست جناب سروس اے گڈی دی۔ آئے ہائے۔ چلو، ٹائم نال پہنچ جاواں گے جی اسیں وی اپنے سٹاپ تے۔ مزہ آ رہیا؟ جی۔ خرم بھائی، آ جاؤ۔ چارجنگ والی اے کہ؟ کیا بات اے۔ کوئی آواز نئیں جناب، پولیوشن توں بغیر۔ ہادی، ایہہ تے نا گھر چلیے واپس۔ چلو۔ ایہدی زیادہ توں زیادہ سپیڈ کنی اے؟ نئیں نئیں، 120 توں 50، ہاں ٹھیک۔ بہت مزہ آیا جناب مقبرے دے اندر آ کے۔ تہانوں کیسا لگا مقبرہ؟ مقبرہ جہانگیر دی خوبصورتی کیسی لگی اے؟ جیہڑے چیزاں تہانوں دکھائیاں نیں، اوہ کیسیاں لگیاں نیں؟ جنی سانوں معلومات دا پتہ سی، اسیں تہاڈے تک اوہ پہنچائی۔ امید کراں گا میری اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی اے، لائک کرنا، کمنٹ کرنا بالکل نئیں بھلنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔